فرمایا وہ لوگ جو سونا چاندی جمع کر کے خزانے جمع کر کے جوڑ کے بیٹھے نے، والذین یکنزون الذھب والفضہ، سونا چاندی جوڑ کے بیٹھے نے، ولا ينفقونھا فی سبیل اللہ، اندے جو زکاة نہیں کر دے، اللہ دے رستے اندر خرچ نہیں کر دے۔ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ حکم دے رہے نے، اے سونیا انہاں نو جہنم دے دردناک عذاب دیاں بشارتاں دے دو، فبشرہم بعذاب علیم۔ ایتھے اللہ تعالیٰ نے بشارت خوشخبری کیوں آکھی ہے؟ اللہ نے مزاق کیتا تنزی طور پہ۔ اجی میں کہندے ہیں نا، ایک بچہ وہ بالکل اندے مارکس نہیں آندے پیپر چوں، کہندے اللہ انڈا لے لا کھا لا، مزاق کیتا جا رہا ہے۔ اے دنیا تے قرآن و سنت نہ مزاق کرنے والے کل قیامت والے دن انہاں نو مزاق کیتا جائے گا، فبشرہم، انہاں نو خوشخبری دو، قادی جہنم دے دردناک عذاب تھی۔ اور اگے کی فرمایا؟ فرمایا یوم یحمى علیہا فی نار جہنم، اے جڑا مال دنیا تے جمع کر دے، جن دے جو زکاة نہیں دین دے، اے سونا ہے، اے چاندی ہے، اے لوہے دا مال ہے، یہ کوئی بھی مال ہے، اللہ اکبر۔ قرآن کہندا قیامت والے دن جہنم دی اگ دے اندر تپایا جائے گا۔ دنیا دی اگ تے لوہار لوہے نو گرم کردا ہے، ان دا کی حال ہو جاندا ہے، اور وہ اسی کوئی برداشت کر سکدے؟ اور دنیا دی اگ دا انگارہ سی اپنے ہاتھ نہیں پکڑ سکتے، تے جہنم دی آگے نہ 70 گنا زیادہ تیز۔ اللہ محفوظ فرمائے۔ فی ناری جہنم، جہنم دی آگ دے اندر اے سونا چاندی دے زیورات، اے سونے چاندی دے کڑے نے، یا انہاں دیاں اٹیاں گٹھنیاں نے، بسکٹ نے، جو بھی نے، اللہ اکبر کبیرہ، یا لوہے دا مال ہے، کوئی بھی چیز ہے جن دے جو زکاة نہیں دیتی جاندی، اللہ دے رستے اندر خرچ نہیں کیتا جاندا، اللہ اللہ اللہ، فتقوا بہا جباہہم، ہائے ہائے، رب دا قرآن کہندا ہے جہنم دی اگ دے اندر گرم کر کے تپا کے فتقوا بہا جباہہم، انہاں دیاں پیشانیاں داغیاں جان گیاں، وجنوبہم، انہاں دے پہلو بھی داغے جان گئے، وظہورہم، انہاں دیاں پشتاں بھی داغیاں جان گیاں۔ تے میں بخاری دی روایت یاد آئی، یہ رب دا قرآن سنیا جے، آؤ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اسے آیت دی تفسیر اندر فرمایا ہے، اے جڑے انہاں دے خزانے ہون گے، اے سونے چاندی دے، لوہے دے، یا کوئی بھی ہے، انہاں نو تختیاں بنایا جان گیاں، اور جہنم دی اگ دے اندر تپا کے انیاں تپ جان گیاں کہ ایس پسلی تو داخل کیتی جائے گی، ادھر نکل آئے گی، ہڈیاں بھی ساڑ دے گی، آندراں بتے سب کچھ ساڑ کے ادھر نکل آئے گی، اگر پچھے گردن تے رکھی جائے گی اگلی سائڈ تو نکل آئے گی، اے پشتے رکھی جائے گی اگلی سائڈ تے نکل آئے گی، کوئی چیز ان دے اگے رکاوٹ اڑ نہیں سکے گی۔ اللہ اکبر، انیاں تختیاں گرم ہون گیاں، جسم دے ایک حصے چو داخل کیتی جائے گی، دوسرے پاسوں آر پار ہو جائے گی۔ ارے تھئی بس نہیں، اے تے سونا چاندیاں لوہے دے خزانے نے، تے جنہ دے دوسرے مال، دوسرے خزانے روپے پیسے نے، مجھاں گاواں نے، بکریاں نے، اونٹ نے، مکان نے،
گڈیاں نے، مارکیٹاں نے، دکاناں نے. اللہ اللہ اللہ. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے اے جڑے جانور ہون گے جنہ تو زکات نہیں دیتی ہوئے گی انہاں نوں خوب موٹا کیتا جائے گا. اے اونٹ آ رہے ہیں، اے بکری آ رہی ہے، اے بیل آ رہے ہیں، اے مجھ آ رہی ہے، اے بھینسا آ رہے ہیں. اللہ اللہ اللہ. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے اے قیامت والے دن اے بندے نو آن کے سنگ مارن گے، اے قیامت والے دن اے بندے نو آن کے چک مارن گے اور اے وڈے وڈے جانور اپنے پیران تھلے نو مدن کے روندن گے. اللہ اللہ اللہ. ایک باری نہیں اے لینا لگیاں ہون گیاں، اے سارے جانور آئی جان گے. اللہ اکبر. اینا روندیا جائے گا، اینا ماریا جائے گا. جو لین ختم ہو جائے گی دوبارہ مرد شروع ہو جان گے. 50,000 سال قیامت دا دن اسی طرح بندہ ذلیل ہوندا رہے گا. اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑے اندر روپے پیسے درہم و دینار جنہاں نو سنبھال کے رکھدا سی، جنہاں جو زکات ادا نہیں سی کردا، اج کئی لوگ ویسے ہی ماڑا موٹا خرچ کر دیتا، صدقہ کرتا، اج اسی کر دیتا ہے. زکات ایک مقرر ہے، اندے جو اینا حصہ اندے جو 1 روپیہ بھی کٹ کیتا تو سمجھو زکات ادا نہیں کیتی. اور زکات اسلام دا رکن ہے. جویں نماز فرض ہے، کلمہ پڑھنا فرض ہے، اسی طرح زکات صاحب مال تے صاحب استطاعت تے زکات فرض ہے. نبی علیہ السلام نے سب کو لئی جو نبی پاک دنیا تو چلے گئے، کئی لوگ مرتد ہو گئے. میں جی پہلے آیت پڑھی خذ من اموالہم صدقۃ تطہرہم، سورہ توبہ دی 103 نمبر آیت. کئیاں نے آکھیا جی اتھے نبی پاک نو اللہ نے حکم دیتا سی کہ انہاں کو زکات لو، انہاں دے مال نو پاک کرو، انہاں دا تزکیہ نفس کرو. صرف نبی پاک نو آرڈر سی، نبی پاک دنیا تو چلے گئے، وہ آرڈر ختم. کئی مرتد ہو گئے، کئی زکات دین تو منکر ہو گئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جو اللہ دے رسول تے وحی نازل ہوئی ہے وہ نبی علیہ السلام دا فرمان رب دا قرآن قیامت تک چلے گا. لہذا کوئی بھی اندے تو انکار نہ کرے. بڑا سمجھایا پیار نال، لیکن کئی لوگ باز نہ آئے، زکات دین تو انکار کر کے. حضرت ابو بکر فرماندے نے او لوگوں مسلمانوں سن لو، جڑا زکات دا منکر ہوئے گا، زکات تو انکار کرے گا. ایک روایت جڑا نماز اور زکات دے اندر فرق کرے گا. کئی لوگ آکیا اسی نماز بھی پڑھنے ہاں، کلمہ بھی پڑھنے ہاں، روزے بھی رکھاں گے، حج عمرہ بھی کران گے، لیکن زکات نہیں دینی. اللہ اللہ اللہ. حضرت ابو بکر نے فرمایا جنہ زکات دے نماز دے اندر فرق کیتا میں ابو بکر انہاں نال قتال کراں گا. اور قرآن اندر 82 جگہ تے رب ذوالجلال نے زکات دا ذکر کیتا ہے، اور اکثر مقامات تے نماز تے زکات دا ذکر کٹا آیا.